بس وہ کچھ چیزیں ایسی ہیں نا کہ جنہوں کو قطعاً الفاظ نہیں دیتے جا سکتے. میں راتی بھی سوچا ہے تھے آندے بھی سوچا ہے کہ کڑیاں کڑیاں چیزاں میں کس کس طرح کر کے بیان کراں، لیکن بہرحال میں پھر بھی کوشش کراں گا. وقت بھی مختصر ہے، انشاءاللہ بر وقت دعا ہوئے گی جو تساں دعا دا وقت رکھے. میں دو مشاہدات قرآنی جڑے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمائے وہ عرض کر کے اپنی گفتگو نو مکمل کرنے کی کوشش کرنا. بعضوں کو کس بان ارشاد فرمائے مالک کا مولا نے کلام پاک دے اندر مسلمان بھائیو اس رشتے دا تقدس بیان فرمایا. رب کائنات نے جناب اعلیٰ کلام دے اندر باپ تے بیٹے دی محبت دے متعدد مظہر بیان فرمائے. میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء سب تو پہلا مظہر میں جناب دی خدمت دے اندر پیش کراں جس ویلے میرے پاک پروردگار نے عالم رؤیا دے اندر خواب دے اندر جناب ابراہیم علیہ السلام نو فرمایا ابراہیم میرے رات تے او شے قربان کر دے جڑی تنو سب تو زیادہ پیاری ہوئے، جس دے نال تو سب تو زیادہ محبت کردہ ہوئے. میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء اٹھے نے جناب اعلیٰ اے مال بھی بندے نو پیارا ہوندا ہے. اپنی 70 بکریاں لئیاں نے اللہ دی راہ دے اندر قربان کر چھوڑیاں. تو جد جایا جناب اعلیٰ رات دا ویلا میرے مالک کا مولا نے فرمایا ابراہیم انہاں بکریاں تو جڑا زیادہ تنو پیارا ہوئے انہوں میرے رات تے قربان کر دے. اٹھے نے جناب اعلیٰ 70 گائیاں مالک دے راہ دے اندر قربان کر چھوڑیاں حتیٰ کہ جناب اعلیٰ تیسری رات آئی. فرمایا ابراہیم جڑا انہاں کو بھی زیادہ تنو پیارا ہوئے انہوں قربان کر دے. ایک اللہ بیان کرنیاں سوکھیاں نے لیکن 70 جناب اعلیٰ بکریاں 70 گائیاں دا نہ لینا آسان ہے. یہ جذبہ پاک ابراہیم علیہ السلام دا جڑے خواب دے اندر حکم تے جناب اعلیٰ انہاں چیزاں نو قربان کر دے گئے نے. اٹھے جناب اعلیٰ 70 اٹھ اللہ دے رات قربان کر چھوڑے حتیٰ کہ چوتھی رات آئی مسلمانوں. فرمایا ابراہیم انہاں جناب اعلیٰ بکریاں تے گائیاں تو ہی زیادہ جڑا تنو پیارا ہوئے ادو میری رات قربان کر دے. پاک ابراہیم سمجھ گئے ہوئے نہ ہوئے گل میرے اسماعیل دی ہوندی پئی گل میرے جناب منت تے مرادہ نال منگے شہزادے دی ہوندی پئی ہے. اٹھے جناب اعلیٰ اپنے شہزادے نو اگلے دن طلب فرمایا میرے بیٹے میرے مالک نے تنو قربان کرن دا حکم ارشاد فرمایا. جدو پاک ابراہیم علیہ السلام نے اپنے ابا جان دی زبان یہ حکم الہی سنیا آپ دیدہ ہو گئے اکھاں چوں آنسو آ گئے. جناب ابراہیم پریشان ہو گئے شاید میرا بیٹا اس واسطے روندا پیا ہے کہ میں اس نو قربانی دا حکم سنایا ہے. اے اپنے ذبح کرن دا حکم سن کے جناب اعلیٰ آپ دیدہ ہو گیا. میرے پاک ابراہیم علیہ السلام نے فرمایا اسماعیل میں تیری ایسی تربیت نہیں سکھیتی کہ میں تینو رب کائنات دا پیغام سناواں اللہ دا حکم سن کے تو آپ دیدہ ہو جائیں. عرض کر دینے ابا جان میں اس واسطے نہیں پیا روندا کہ جناب نے مینوں اللہ دا حکم سنایا ہے کہ مینوں قربان کیتا جائے. میں تے اس واسطے روندا پیا وا حکم رات دا آیا ہے جناب مینوں ہن پہ ارشاد فرماندے ہو کاش راتوں رات جناب نے حکم سنا دیتا ہوندا راتوں رات اسماعیل قربان ہو جاندا. رب کائنات دے حکم دی تعمیل دے اندر اتنی تاخیر بھی نہ ہوندی. میرے سرکار دا نوکرو اے اسماعیل نہیں بول دے پے اے میرے ابراہیم دی تربیت بول دی پئی. اے اللہ دے پیغمبر دا انداز تربیت جناب اعلیٰ کلام پیا کردا ہے. اس مقام تے علامہ سرکار نے فرمایا سی آپ فرماندے نے کہ یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی. یہ فیضان نظر تھا مکتب کی کرامت تھی. سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی. سکھائے کس نے اسماعیل کو
میرے سرکار دے نوکرو اللہ دے حکم دی تعمیل کردے ہیں جناب اسماعیل نو میرے پاک ابراہیم جناب اعلیٰ سوار کے لے کے گئے جدو اس مقام تے پہنچے پاک ابراہیم علیہ السلام نے ذبح کرن دا ارادہ فرمایا مسلمان بھائیو میں کی عرض کراں جناب دی خدمت دے اندر جدو موت جناب اعلیٰ اس طرح کان دے سامنے نظر آندی پئی ہوئے اس ویلے حواس جناب ساتھ چھوڑ جاندے ہوندے نے اس ویلے فہم و درک دیاں صلاحیتاں سلب ہو جان لیاں نے لیکن قربان جناب اعلیٰ ابن اسماعیل میرے پاک ابراہیم دے شہزادے کولو میرے سرکار دے نوکرو آپ نے عرض کی تھی ابا جان میری تین حسرتاں نے جناب پوریاں فرما دیو میری پہلی حسرت ہے کہ جناب جدو میں نو ذبح کرن واسطے لٹاؤ ابا جان میں نو سدھا نہیں لٹانا الٹا لٹانا ہے منہ دے بل لٹانا ہے ایسا نہ ہوئے میں سدھا لیٹے آؤں جناب دا چھرا میرے حلق تے چلدا پیا ہوئے میرے سینے تے جناب دا ہاتھ آ جائے کدرے میرے دھڑک دے دل تے جناب دا ہاتھ آوے ابا جان شفقت پدری کدرے غالب نہ آ جائے حکم دی تعمیل دے اندر دیر نہ ہو جائے میں نو اس طرح جناب اعلیٰ پٹھا لٹانا تاکہ میرے سینے تے جناب دے ہاتھ دے آن دا امکان بھی باقی نہ رہے ابا جان میری دوسری تمنا ہے جدو میں نو ذبح کرن واسطے لٹایا جائے میرے بازوਆਂ تے میریاں لتاں نو کس کے باندھ دتا جائے ایسا نہ ہوئے کہ جناب دا چھرا میرے حلق دے چلے اور میرا بدن جناب اعلیٰ تڑپدا پھڑکدا پیا ہوئے موت دے درد دے نال اور میرے اس جناب تڑپدے بدن تے جناب دا ہاتھ آئے پھر بھی کدرے شفقت پدری غالب نہ آ جائے ارادے دی تکمیل دے اندر کدرے دیر نہ ہو جائے اور ابا جان جدو میں نو ذبح کر دیتا جائے اس طرح جناب اعلیٰ میرا خون آلود کرتا اسے حالت دے اندر لے کہ میری اماں جان نو پیش کر دینا اور جناب اعلیٰ فرما دینا حاجرہ تیرا پتر نا فرمان نہیں ہویا تیرا پتر فرما بردار ہویا ہے جڑا دنیا تو جاندی وری تنو یاد کردہ گیا ہے دنیا تو جاندی وری بھی جس دی زبان تے تیرا ذکر رہا ہے میرے سرکار دو عالم علیہ السلام سے علامہ یاد رکھنا جناب اعلیٰ درد ابراہیم دی میراث ہویا نمرود دی میراث نہیں ہویا درد موسیٰ دی میراث ہویا فرعون دی میراث نہیں ہویا درد مسلمان بھائیو میرے سرکار دی میراث ہویا ابو لہب دی میراث نہیں ہویا درد حسین دی میراث ہویا یزید دی میراث نہیں ہویا آج بھی جناب اعلیٰ درد دین والیاں دی میراث ہے دنیا والیاں دی میراث درد کوئی نہیں ہے میرے سرکار دو عالم علیہ السلام دے علاموں یہ درد لے کے بھی میرے پاک ابراہیم اللہ دی رضا دے اندر راضی بیٹھے ہوئے میرے مالک دی رضا دے اندر خوش بیٹھے نے جناب اعلیٰ راضی بیٹھے نے میرے سرکار دو عالم علیہ السلام دے علاموں سید وارث شاہ سرکار فرمان دے نے جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا توجہ چاہاں گا مسلمان بھائیو میرے سرکار دو عالم علیہ السلام نے جا بجا جناب اعلیٰ اپنے کلمہ پڑھن والے انو درد برداشت کرن دی اور رب کائنات دے جناب اعلیٰ دتیاں آزمائشاں اگے جناب سینہ سپر رون دی انہاں نو منن دی جناب تلقین فرمائی اس حال دے اندر اللہ خوش ہوئے اس حال دے اندر خوش ہون دا حکم ارشاد فرمایا میرے سرکار دو عالم علیہ السلام دے غلاموں اور پھر جناب اعلیٰ اولاد ورگی نعمت اے بھائیاں ورگی
وسیع نے مجدہ نے بالبدل اور کوئی نہیں ہوتا میرے سرکار دے نوکرو اس مقام تے میں جناب دی خدمت دے اندر عرض کراں گا ابن علی نو یاد کیتا جائے پاک امام نو جناب اعلی یاد کیتا جائے جنہاں نوجوان اکبر دا لاشاں اٹھایا تے میرے مالک مولا دی بارگاہ دے اندر عرض کیتی اے سونے ربا اگر میرے 10 پتر ہوندے میں تیری راہ تے قربان کر دیندا اگر جناب اعلی اکبر ورگے ہور وی ہوندے میں قربان کر دیندا جدوں معصوم اصغر دا لاشا جناب اعلی اٹھایا میرے سرکار دا نوکرو آپ جناب اعلی عرض کر دینے میرے مالک جے کوئی ہور ہوندے تے میں او بھی قربان کر دیندا میں او بھی تیرے راہ دے اندر پیش کر دیندا حتیٰ کہ مسلمان بھائیو دن بھی آ گیا جدوں امام زین العابدین مسلمان بھائیو کھانا سامنے آوے تے پھر بھی آنسو بہان دینے پانی دا پیالہ سامنے آوے تے پھر بھی بے اختیار آنسو نکل آن دینے خلفاء مرید شاگرد پوچھ دینے کہ بلا واقعہ کربلا نو تے کافی سال گزر گئے نے آج بھی پانی سامنے آوے تے رو پہندے ہو آج بھی کھانا سامنے آوے تے آنسو بہان دے ہو کہ بلا کی ماجرا اتنے سال گزر گئے نے فرمایا میں اپنے درد بھول سکنا وہاں اپنے ابا حسین دے درد میں نہیں بھول سکتا فرمایا میں نو اپنیاں تکلیفاں بھول سکدیاں نے لیکن اپنے ابا جان دیاں تکلیفاں میں بھول نہیں سکتا فرمایا پانی سامنے آوے تے انہاں دے پیاسے لب یاد آ جاندے نے کھانا سامنے آوے میں نو انہاں دی جناب اللہ او خالی شکم یاد آ جاندا ہے فرمایا جڑے منظر میں ویکھے تسی ویکھے ہوندے تساں دوبارہ جناب اعلی پانی دا پیالہ کدی منہ نال نہ لاندے تساں دوبارہ کدی کھانے دا طباق نہ رکھ دے سامنے لیکن مالک مولا نے سانو صبر و استقامت و عزیمت دا پیکر بنایا ہے اللہ نے سانو صبر دا پیکر بنایا مالک نے جناب اعلی سانو عظیمت دا پیکر بنایا میرے سرکار دے علماء اس مقام تے جناب اعلی حضرت طارق سائیں دا ایک جملہ میں نو یاد آیا آپ فرماندے نے کہ سارے پیٹ تے غربت چھا گئی ہے بیٹ دریا دے وصلوں آندے سارے بیٹ تے غربت چھا گئی ہے سب پتن دی چھاگی ویچن دل اساں کئی کانے تے بور سبے ہو اساں کانے کاہی ویچن دل اور سادے مال وکا سمجھی گاوی ویچ دیتے تو تارک ونگا گھن کھنے آئی ہو اساں کڈن دی باغی ویچ دیتے حضرات گرامی قدر جناب دی خدمت دے اندر میں عرض کراں کل بھی میں دوستوں نے عرض کی تھی آصف صاحب نال مدت گزری لیکن 10 سال ان گزرے بدن رات ایک ساتھ گزرے سفر دے اندر پھر اچھی گل ہے کہ ہمیشہ سفر ساڑا اچھا رہے اللہ رسول دا ذکر سنان واسطے اسی جا بجا ٹردے رہے پھردے رہے میں نے اچھی طرح یاد ہے ایک دفعہ اسی حاضر ہوئے اوکاڑے دے علاقے دی پالپور دیپالپور اسی پہنچے تو سانو اطلاع ہوئی بھئی پچھو روڈ بند ہو گیا کوئی مسئلہ سی کو ترنے ورنے دی کیفیات سمجھے جو بھی ملک پورا بند ہے پہ جناب لاہور تک پہنچنا مشکل ہے یا لاہور پہنچ گئے تھے کہ موٹر بھی بند ہے جی ٹی روڈ بھی بند ہے میں نو اچھی طرح یاد ہے وہ جڑے تقریباً سارا 1.5 دن سفر گزرے ایک پورا تے ایک ادھا اور اس دن میرے خیال ہے پنجاب دا کو کچا راہ چھوڑیا نہیں جتوں اسی وچ لنگ دے لگاندے اسی تے پہنچے ہوئی 1.5 دن جو گزرے سفر کل ملا کے 4.5 گھنٹے اندر تو آپ اندازہ کر سکتے ہو میں نو پورا سفر ان جا دے زیادہ دور دی گل بھی نہیں ہے 23 دی گل ہے 2023 دی گل تو چونکہ میرے تو عمر بڑے سن اور وہ میں نو ان سمجھتے سن جی میں چھوٹا برا ہوئے تو بالکل میں معصوم ہوئے نا جس میں آگے پیچھے تو کو نہ پتہ ہوئے وہ ان سمجھتے سن سارے راہ قسم بخدا آٹو گڈی سی ساڑھے کولو انہاں اپنا ہاتھ اس طرح اپنے ہاتھ نال میرا ہاتھ پکڑی رکھے انہوں نے پتہ ہی بھئی ویچ ملک صاحب نو یاد ہو سی ساڑھے سارے دوستوں نو یاد ہے سنال کوئی تھے ڈالر تو واپسی آنے ڈاکہ لگ گیا اور
خوف دل وچ بہ جاندا. ڈاکے دا سب تو بڑا نقصان یہ ہوندا کہ مال کیڑا وہ تو بندہ پھر بنا لیندا تو اس تو بعد بنا لیندا, اور جڑا دل وچ خوف دی کیفیت پیدا ہوندی ہے نا وہ پھر 2 سال نہیں نکلدی. وہ چٹے دن بھی کوئی سامنے انج کھلوتا ہوا تو میں نہ بھائی وہ آصف صاحب کھڑا ہے پتہ نہیں کی کرے گا. مینوں اچھی طرح یاد ہے کہ جس ویلے بھی ایسی کوئی کیفیت بنیا, خاص طور تے رات نو ایک دفعہ سلالیاں تو اگے پروگرام تے گئے, واپس آئے, سنگل روڈ آئی, ادھروں بھی جناب کمال ادھروں بھی کمال. میں خوف کھا گیا, ڈر گیا, پتہ نہیں کی بن سی مال دوڑا بس بھائی کتھوں گڈی لے کے آ گیا. ادھی رات 2:30 بجے دا وقت ہے, پروگرام نے کافی لیٹ کر چھوڑے, میلاد دی محفل 2:30 دا وقت ہے. خدا دے بندے تے نہ بندہ نہ بندے دی ذات, سیدھا راہ تے پھر لالیاں چ نیوٹے تے اے تے اگے اللہ تو منگدے پے ہوندے مکو آوے صحیح تے سی انہوں روٹی ہے. مینوں اچھی طرح یاد ہے میرا ہاتھ اس طرح پکڑ کے, استاد جی فکر نہ کرو میں نال بیٹھا, اور اگر انہاں مارنا ہویا نا تو میں نہ سیر مینوں مار لو, یہ ساڈے استاد ہیں, انہاں دی زندگی اس واسطے قیمتی ہے کہ انہاں جد تک زندہ رہنا اللہ رسول دا دین سنانا, اس واسطے انہاں نوں کچھ نہ آکھو. تو اس طرح ہمیشہ رویہ رہا جس طرح بڑے بھائی دا ہوندا ہے. استاد جی رحمت اللہ تعالی علیہ آپ کا انتقال ہویا, میں کی کیفیات نے جناب دی خدمت دے اندر کی عرض کراں. ساڑھے شبیر بھائی تو بعد جس نے میں سب تو زیادہ حوصلہ دیتا ہوں ملک محمود آصف, اور میں تانوں عرض کراں بے اتنی گلاں میرے دماغ وچ چلدیاں پیاں جس دی انتہائی نہیں. میں اپنا رٹا رٹایا سبق اس واسطے تھوڑے کو شروع کیتا کہ میں تھڑا نہیں, میں بھلا نہیں, اس واسطے میں اپنی وہ تقریر تانوں سنائی جڑی میں ہر مقام تے عرض کرنا. دعا یہ ہے کہ اللہ تعالیٰ انہاں دے درجات بہت بلند فرمائے, جنت الفردوس دے اندر مقام اعلیٰ نصیب فرمائے. مشکل حالات بھی دیکھے انہوں نے, ہر انسان دی زندگی چاہتے ہیں, میری زندگی چاہتے ہیں, تھوڑی زندگی چاہتے ہیں. مالی طور تے بندہ کرائسس دا شکار ہو جاتا ہے تو وہ سب تو مشکل پیریڈ ہوتا ہے. حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ تعالیٰ غربت دے کے بھی آزماندا ہے تے امیری دے کے بھی آزماندا ہے. غربت اس واسطے دیندا ہے کہ مایوس ہوندا ہے, کفر دیاں حداں نوں چھوندا ہے, یا پھر بھی میری رضا چ راضی رہندا ہے. امیری اس واسطے دیندا ہے کہ امیری وچ بھی مینوں یاد رکھدا ہے, یا پھٹ تے نہیں جاندا کدھرے اودے اندر خدائی تے نہیں آ جاندی. اور یہ دونوں چیزاں آزمائش ہیں, دولت دی کثرت, اختیار دی کثرت بھی آزمائش ہے, غربت اور قسم و پرسی یہ بھی آزمائش ہے. یہ دونوں چیزاں آزمائش نے. تو میں انہاں نوں 1 سال پورا قسم و پرسی دی حالت مشکل حالات وچ بھی ویکھیا, ٹھیک ہے, اتفاق دی گل ہے 1 سال میرے تے اوکھا آ گیا, 1 سال انہاں تے اوکھا آ گیا. عام طور تے اس دور وچ انج ہوندا ہے بجے حالات مشکل آندے نے اس ویلے بندے دی کیفیت جڑی ہے وہ بدل جاندی ہے, اور بندے دے غلط قدم بھی اٹھنے شروع ہو جاندے نے. لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ایک کرم کریمانہ رہا انہاں تے کہ اگر مشکل حالات بھی آئے تو پھر بھی انہوں نے جوان مردی نال سامنا کیتا, اور جس حال دے اندر رب راضی رہا اس حال دے اندر وہ بھی راضی رہا. ایک کلام حضور تاجدار گولڑا دا وہ میں عرض کر کے جناب کو اجازت چاہواں گا. اللہ پاک تمام احباب نو برکتاں عطا فرمائے. ذرا ذوق نال سبحان اللہ ارشاد فرمائے. اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی اداس گھنیری, لولوں وچ شوق چنگیری, اج نینا لایا کیوں جھڑیاں, لولوں وچ شوق چنگیری, اج نینا لایا کیوں جھڑیاں, مکھ چند بدر شاشانی, متھے چمکتی لاٹ نورانی, متھے چمکتی لاٹ نورانی, کالی زلف تے اکھ مستانی, مخمور اکھیں مد بھریاں, اج سکھ متراں دی ودھیری کیوں دلڑی
اداس گنیریے انہاں سکھ دیاں تے کرلا لکھ واری صدقے جان دیاں تے ڈلے بڑھا دے ہسن کھیڑن نال لگیوں اتے سڑ گیوں وچ فکراں پاٹی لیر پرانی واگوں سکھ دیاں تے کرلا دیاں تے لکھ واری صدقے جان دیاں تے لکھ واری صدقے جان دیاں تے نہ پر دیاں مفت دکان دیاں تے شالاوت وی آمن او گھڑیاں اج سکھ متران دی بتھیری کیوں دلڑی اداس گنیری اس کلام دا آخری شیر اس صورت نو شان آکھا جس شان تو شان سب بڑیاں اج سکھ متران دی بتھیری کیوں دلڑی اداس گنیری لو لو وچ شوق صاحب نے وقت دیتا سی 12:10 کے 12:08 ہو گیا نے سوت نہ فرمایا کہ دعا کرنی اور انشاءاللہ سوت ہی دعا ہو سی ایک کلام میں اپنی طرفوں ڈکٹیشن سمجھ لو یا میری محبت سمجھ لو میں یہ عرض کروں گا پھر اس کے بعد میں فوری اجازت چاہنا اللہ پاک برکت عطا فرمائے درود پاک کا نذرانہ پیش کراں اللهم صل علی محمد وبارک وسلم وصلی علیہ صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ پھولوں کی ہے مہکار مگر تیری کمی ہے پھولوں کی ہے مہکار مگر تیری کمی ہے چڑیوں کی ہے چہکار مگر تیری کمی ہے چڑیوں کی ہے چہکار مگر تیری کمی ہے گلشن میں گلابوں کی کمی کوئی نہیں ہے گلشن
تیری کمی ہے. یہ جملہ میرے اپنے دل کی آواز. ہر درد میں تکلیف میں اور رنج و الم میں، ہر درد میں تکلیف میں اور رنج و الم میں، اے میرے مددگار مگر تیری کمی ہے. اے میرے مددگار مگر تیری کمی ہے. جب لوگ جہاں پر کے ہوئے میرے مخالف، جب لوگ جہاں پر کے ہوئے میرے مخالف، ایک تو ہی طرفدار مگر تیری کمی ہے. ایک تو ہی طرفدار مگر تیری کمی ہے. آخری شعر آخری شعر آخری شعر. تو سامنے ہوتا تو قلم چوم کے لکھتا، تو سامنے ہوتا تو لے یار حوالے رب دے، ادھر میلے 4 دن دے. اس دن عید مبارک ہو سی، ہن جس دن پھر ملان گے. اس دن عید مبارک ہو سی، ہن جس دن پھر ملان گے. تو سامنے ہوتا تو قلم چوم کے لکھتا، لکھتا تو ہوں اشعار مگر تیری کمی ہے. لکھتا تو ہوں اشعار مگر تیری کمی ہے. پھولوں کی ہے مہکار مگر تیری کمی ہے. چڑیوں کی ہے چہکار مگر تیری کمی ہے. آج میں آپ تمام احباب کو کمی بیشی دی معافی چاہاں گا. آج میرے زبان و دماغ دا کوئی اتصال نہیں سی، لفظ بے ہنگم سن. جو بھی جناب دی خدمت کے اندر عرض ہویا آپ نے اس کو قبول فرمانا ہے، اور قدم بقدم یہ دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ ساڑے مرحوم بھائی ملک محمد آصف صاحب آپ دے درجات نو بلند تر فرمائے، آپ دی کامل بخشش فرمائے، اور اللہ تبارک و تعالیٰ نبی کریم علیہ السلام دے خدام دی فہرست دے اندر جگہ عطا فرمائے. وآخر دعوانا